مکے دیاں جڑتے جاہل قومہ جڑا ویکھدا نا مائی والے گھوری پا کے غصے نال ویکھ کے گزر جاندا شام ہوگی تے مائی بیٹھی تے کوئی مائی دی گٹھڑی نہ چکاوے تے مائی کوسری تے مائی کہہ لگے کتنے بھڑے ہوئے بے سویر دی بیٹھی کسے گٹھڑی بھی نہیں چکائی مائی کوسری تے اچانک مائی دی نگاہ اٹھی تے مائی نے ویکھیا او سامنے گلی دا موڑ تے ایک سونے جے انج کر کے موڑ مڑیا سبحان اللہ تے مائی دی نگاہ جو چہرے تے پئی نا تے مائی دے لبا چوں دھکے نال نکلیا مائی کہہ لگے وے سونیا وے سونیا اچھا یہ انہیں کہنا جنہوں لگدا ہے وے سونیا جنہوں لگدا ہاتھ چوکے بولے وے اچھا میرے کلیجے ٹھنڈ نہیں پئی پھر آکھا جے وے آکھا جے وے یہ نہ سمجھو حسی صاحب اور خطابت دے زور چ گل کر کے وے نہیں مینوں قسم ممبر والے رسول دی سبحان اللہ جدی نگاہ پہلی حضور دے چہرے تے پیندی سی او دے لبا چوں پتہ کی نکلدا سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ وے سونیا وے اجے نہیں بولے سارے وے یا اللہ جڑا اچھا بولے آج خواب جی کملی والے ہوں سویرے جدر جاوے اے کہندہ جاوے وے جدی نگاہ پہندی نا پتہ کی کہندہ ما رأیت شیئن احسن من رسول اللہ وے جڑا بیخ دو کہندہ کہ ان شمس تجری فی وجہ ہی وے جڑا بیخ دو انہوں کہنا پہندہ ان وجہ ہو لیسا بی وجہ فی القداب وے جڑا بیخ دو انہوں کہنا پہندہ ان وجہ ہو مبارکن وے میرے کلیجے ٹھنڈ پاؤ آکھو وے اسی آنکھوں گے ایسی صاحب کیوں کہہ رہے ہو میں تو انہیں تھوڑی جی گل دس دے ماں حضرت یوسف سونے سن سبحان اللہ ایڈے سونے سن کہ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چ لکھیا آپ فرما دے کہ حضرت یوسف کسے مصر دی اندھیری گلی چ گزر جانا تے پیچھے چانن کر دیا جانا تے مائی وٹیری مصر دی حضرت یوسف نے ویکھ کے نا تے ٹوری ٹوری قریب آئی تے موڈے تے ہاتھ رکھ کے کہہ دیے وے سونیا سبحان اللہ وے سونیا تو ایڈا سونا ہے تے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے سبحان اللہ تے یوسف علیہ السلام فرما لگے اماں یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف بھی پڑ جاتا تائیوں تے حضرت زلیخا نال جدو شادی ہوئی حضرت یوسف دی تے زلیخا کول آ کے بیٹھنا یوسف علیہ السلام تے زلیخا اٹھ کے ٹر پینا ایک دن حضرت یوسف بیٹھے زلیخا اٹھ کے ٹریاں تے دامن پکڑ کے فرمان لگے بیٹھ نا ذرا میرے قریب تیرا نہیں سا تے خدا نے لے کے پیچھے پھردی رہی ہیں تیرا ہو گیا تے ویکھدی نہیں زلیخا اٹھ کے پھر ٹر پئی تے اوتھے جا کے مڑ کے کہن لگی سونیا تینوں کی ویکھاں میں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں میں تیرا بناؤن والا ویکھ بیٹھی ہاں وے سونیا وے سونیا ہاتھ اپنا بھی تے نال دا چکیا کھوے میں رب کعبہ دی قسم ہے تیری قسمت سمجھ جاوے جے اکھیں ماری نو وے سونیا وے سونیا میرے نبی خرامہ آئے مائی دے کول تے حضور پتہ کی فرما دے جی اماں جی سبحان اللہ جی سبحان جی اچھا یہ انہیں کہنا جیڑا گھر رو اماں جی نو اماں جی کہنا سبحان اللہ کیونکہ ہوں تے اماں جی نو اماں جی کہنا رواج نہیں ہوں تے بس جیاں نو جی کہیں گے اماں نو تے جی کہنا رواج نہیں ہوں تے بس جیاں نو جی کہیں گے کتنا خوش بخت ہو جڑا اماں نو جی آکھے ابو نو بھی جی آکھے پر آج شومی یہ قسمت کے میرے معاشرے کا حال ہی ہو گیا تے امی بلاوے نا پتر گل سن آج پتر پتہ کہ بول رہا اے حسن والی نہیں روحان والی گل ہے آج امی بلاوے تے پتر کہندہ ماں چپ کر تینوں نہیں پتا اے جڑی تیری زبان ہے نا یہ دے بیچ تے گوشت بیچ نا یہ دے تے ہڈی بھی کوئی نہیں اے تیری زبان جڑا گوشت دا لوتھڑا ہی ہے نا انہوں الفاظ تیری ماں نے دیتے ہیں سبحان اللہ آج رہا تینوں بولنا سکھایا تیری امی نے سکھایا سبحان اللہ تے جن نے تینوں بولنا سکھایا آج تو کہنا ماں چپ کر تینوں پتہ انہوں پتہ ہی نہیں جن نے تینوں بولنا سکھایا انہوں پتہ ہی نہیں ادھی رات میں جانے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں تے پتر انج گھوری پا کے باپت بیکھتا کہ باپ بیچارہ اگلی رات پوچھتا ہی نہیں کتھوں آئے
اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میں سارے دی گل نہیں کردا میں انہاں دی گل کرنا جڑی ماں تے باپ پیر صاحب کول میرے کول آ کے کہندے نے آسی صاحب پیر صاحب تقریر لکھ دو میرا پتر مینوں بلاندا ہی نہیں میں انہاں پتراں دی گل کر جڑے ماں تے باپ نو بولن ہی نہیں دیندے جے بول پین تے سینہ پھاڑ دیندے نے ماں باپ تو اس نبی دا کلمہ پڑھیا ہے کہ تیری ماں بلاوے تو تے بولتا نہیں پر اس نبی نے فرمایا کدے میری ماں بلاوے نا سبحان اللہ میرے کریم فرمایا میں محمد دا جی کر دے کدے میں او حجرے چ میری امی آمنہ بیٹھی میں عشاء دی نماز پڑھ دو تے میری امی آمنہ دی آواز آوے پتر محمد میری گھل سن جاؤ فرمایا محمد دا جی پہ کر دے کدے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گھل سن کے تو تے ماں نو بلاوے نا میرے نبی تک پچھ سواب میں ہمیشہ شاہ جی یہ گل سنائی ہے کہ میرے سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ بہت بڑے خطیب سن تاریخ ہے آپ اپنی تقریر فرما دے سکتے تو میں جلسے تقریر کریں جانا تو لوگ اشتہارت میرے نام لکھ دینے تو میرے نام نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکات و خاندہ لگا اتنے القابات لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنتی پر جدو ادھی رات میں جلسہ مکھا کے گھر جاؤں نا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اے رات 3 بجے بات چل اے ہون تو سان گھر جانا جا کے دیکھو تو آڑے جو بہتیاں دیا ماما جاگ دیا ہوندی بہتیاں دیا ماما جاگ دیا ہوندی میں زندگی گزر گئی میری سفرہ میں الحمدللہ سائیہ دے جوڑے دی خیرات میں ممبر رسول تے بیٹھا قسم کھا کے یقین کریا جب نوجوانوں میں اپنے پنڈ دی گلی جو گزریا میں پروگرام تو شاہ جی آ رہا سا آئی سردیاں دیا رات 2:30 بجے دا ویلا دھوند بڑی سخت تے میں مائی وڈیری ویکھی اپنی گلی دے دروازے چ اس طرح باہر گلی چ بیٹھے گلی چ 2:30 بجے رات سردیاں دی رات مائی گلی چ بیٹھے محلے دی مائی صاحبہ سن میں رک گیا ماں کہ چاچی جی ایتھے رات نو بیٹھے ہو خیریت ہے چاچی جی کیوں بیٹھے ہو مائی نے پتہ میں نے جواب کی مائی کہہ لگی حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا کہ میں کہلی چھ بیٹھیاں ہو رہے کروں آ جائے جڑی ماں نو جھڑکا مار دیو نا جڑے باپ لوگ اکھاں کڈ کے ویکھ دے قسم رب کعبہ دی مچٹیاں داڑیاں والے بابے رات نو سڑکاں تے کھلوتے ویکھے تسی تے سمجھ جاندے ہو نا ماں باپ تھوڑی سڑکاں تے رما ہوگی تو کدے گھر لیٹ آوے نا تے آ جڑی ماں تے اب باپ ہے نا انہاں نو گرم بسترے چ نیند تے نہیں آوندی تیرے ماں انہاں دے کلیجے اللہ نے اتنے نرم بنائے نے چند دن قبل کہ بابا جی مفتی صاحب میرے کول بیٹھے تھے میں پوچھا بابا جی کیویں گزری کہ لگے ایسی صاحب غربت ہی گزر گئی پر ہن پتر جوان ہوئے تھے کوئی امریکہ ٹر گیا کوئی یورپ ٹر گیا اللہ نے بڑے کرم کر دیتے کوٹھیاں کاراں تے لینڈ کروزر آ گیا تے رب نے دکھ سارے کھلا دیتے نے تے بڑا ہی کرم ہو گئے نے میں کہا بابا جی کوئی حسرت زندگی دی کہ لگے ایسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا ہی شکر ہے تے اکھ چوں موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روئے کیوں تے رو کے کہندے وہ جی کدے کدے دل کر دے کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے نا حسرت جڑی وڈیریاں نو بھی تے بچیاں نو بھی کدے ماں ہوئے نا اے پوچھو دے کولو جدے ٹر گئے پوچھو نہ کولو جنہاں نو قدر ہے اور رات نو سرانے چ سر دے کے کہ کوئی ہوں جو بلاوے جی میں ماں بلانتی سی مولانا یوسف سیالکوٹی فرما دے بات بھی وقت والے جلسہ مکا کے گھر جانا تھا جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوندی ہے جوس با آگے ہیں تسی نہیں سمجھے بعد لوگ حضرت صاحب کہتے ہیں ہاتھ چومت میں وہ گھر جڑی انپڑھ تے جاہل تے پینڈو جی وڈیری جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا وہ پینڈو جی ماں کہنی ہے جوس با تے آگے ہیں رمادے سانت تھی رات میں لے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلے جے ٹھنڈ پا دیتی ہے
انہوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جھٹ صاحب پٹ صاحب چودھری صاحب کہنے والے زمانے چل رکھا ہونا پر جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بولن تھی ایک واری ماں ٹور کی نکرہ چکا کہ کیا کرنے کا کوئی اونج بلاوے تھی میں امی بلان دی سی انہاں دیاں بولیاں دی قدر کرو انہاں نال مٹھا جا بولیا کرو انہاں دے کلیجے ٹھنڈ پا کے رکھیا مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تو گلی چھوڑ رہوں دے سر کسے گلے لا کے کیا مولوی جی چپ کر جو چلو چلی دا میلہ ماں ٹور گئی چپ کر جو رو کے فرما لگے ماں تے جانا سی رونا تے اس گلوان جوس پا کھونا کیا کرے حضرت صاحب کہنے والے بڑے نے پر جوس پا کہنے والے ٹور گئے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے میں ماواں واواں دے ماواں دے فریاد میں جاندے پر مویاں والے ماں بلاوے تو سندھے روح نہ بولے کلمہ تو سے نبی دا پڑے جس نبی نو کافرہ مائی نے پکارے تھے حضور فرمایا جی اماں جی سبحان اللہ جی اماں جی مائی صورت بیکھی تے صدقے تے واری ہو جا کہہ لگے جی گھٹری چکایا حق انسانیت ویلفیئر فاؤنڈیشن والے اس طرح کر کے گھٹری چکی میرے نبی نے تے مائی دے سکتے نہیں سبحان اللہ اپنے سر تے رکھ کے نا تے فرمایا اماں جی کتھے جانا ہے تے مائی کہہ لگی نہیں جی نہیں تسی میں نو چکا دیو جی میں چلی جاواں گی ہاس کے فرمایا اماں جی ایسا کدے راج نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے آنے اسی توڑ چھڑ کے آنے مائی کہنے لگی میں سونے آپ مکہ دے ناری میرا بیکیا دا گاؤں تے اوتھے جانا ہن گٹھڑی اٹھا کے نام نوجوانوں تے میرے نبی آگے آگے تے مائی نہ پیچھے پیچھے ٹر دی جاوے تے مائی سرکار دی توری بیکھی جاوے سبحان اللہ میں کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیاس فرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے سبحان اللہ مائی ٹوری ویکھ دی جا رہی سرکار نے نہ راہ وچ فرمایا اماں جی کتھے چل رہے ہو تے مائی نو تے انج جی میں کدے کسے پوچھے ہی کچھ نہیں اج حضور پوچھے تے مائی دا دل کرے ساری سنا سبحان اللہ وہ یاد ہے کہ مائی وڈیری او دا مدینہ دی مائی تے دماغی توازن بگڑ گیا پاگل ہو گئی مسجد نبی دے بوئے کھلو کے نا تے مائی حضور نو اشارے پہ کرے سبحان اللہ حضور بات تشریف لیا مائی نے حضور دا دامن پکڑ لیا پکڑ کے سارا دن مدینہ دی گلی چلا کے حضور نو پھر دی رہی تے گلاں سنائی جاوے صحابہ ویکھرے مائی چھڑے نہ دامن حضور چھڑایا بھی نہیں شام ہو گئی تے مائی گلاں کری جاوے مسجد نبی دے سامنے چوک وچ کھلو کے مائی گلاں کری جائے تے حضور دا ہاتھ پکڑے حضور چھڑا بھی نہیں رہے تے مائی گلاں سنائی جائے رات ہو گئی تے سرکار چھڑایا ہی نہیں تے اندھیرا ہو گیا مائی تھک گئی گلاں مک گئیاں تے مائی آپ ہی چھڑ کے ٹر پئی نبی کریم فرمان لگے اماں جی کل بھی گل سنانی ہوئے تے مدینے دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ سبحان اللہ جنہ دیا کوئی نہ سنو لگیا میرا مائی نہیں سنو سبحان اللہ مائی نو میرے آقا نے فرمایا ماں جی کتھے چلے ہو مائی تے ہو گئی شروع مائی کہنے لگے سونی شکل والے کی دسنا جدو جوان ہوئی شادی ہوئی میں مکی آگی ساری زندگی مکے گزری ہے سنے مکے کے جادوگر آگے آئے تے پترا میں سنے ایڈا سونا ہے انہوں ویک لوگاں دے ایمان بدل جاندے لوگوں دے کوئی اپنے پتر مار دے دے میں سنے لوگاں نے دے آکے لگے پتر چھڑ دیتا ہے بھائی کہنے لگی میں پترا میں سنے ایڈا مٹھا
کلمے پڑھا لیں گائے میں تے ڈبی مکہ چھڑ کے پہ تر چلیاں او کدھرے میرے متھے نہ لگ جائیں ان بڑے بارے اپنے پیو دادے کا دین کیویں چھڑ دیوا اپنے بچوں کیویں چھڑ دیوا میں تے مکہ چھڑ کے تر چلیاں ادھر مائی دا پنڈی آیا نبی کریم گٹھڑی لا کے تر پے کہ مائی رو کے کہنے لگی وے سونے ذرا ٹھہر جاؤ ذرا ماں کی نصیحت سنی جاؤ پڑھ کے فرمایا جی اماں جی مائی کہنے لگی وے سونے کہ کسے چنگی ماں دا پتر لگنا کسے چنگے باپ دی اولاد لگنا ماں دی نصیحت سنی جاؤ اسے جادوگر دے متھے نہ لگی اودے آنکھیں لگ گئے کدھر اپنے ماں پہ نہ چھڑ دیویں اودے آنکھیں لگے اپنا دین نہ چھڑ دیویں میرے نبی مسکرا کے ڈر پے کہ مائی کہنے لگی وے سونے کہ ذرا جاندی واری دس جاؤ کہ کدے ملن جی کرے کتھے آواں مڑ کے فرمایا اماں جی مکئی آ جایا جے مائی کہنے لگی وے سونے کہ جاندی واری دس جا کہ ہوندے کون مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا مکہ چھڑ آئی اسی آئی محمد ہونے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عزت و عظمت و شان مصطفیٰ لبیک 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 یا سوزن زازم بیک لبیک لبیک یا سوزن آسمان آلیا چوڑا شریف